پیغمبر کو ہاں اے آکھاں چاہ جو بھئی میرے گھر دے کل ہوٹی دے اندر دانے کڑہی نہ کھٹن تے میڈا رزق کڑہی نہ کھٹے والے سوچیں دے جو اے بھی مناسب کہنی وجہ تے دلیلوں دیئے جو اللہ دے پاک پیغمبر سارے بولو صلی اللہ علیہ وسلم دے خود مکھر دے اندر 14 دہاڑیں تک چولے چبھانی بلدی فقر و فاقہ دا اے عالم حتیٰ کہ 14ویں جہاڑے اللہ دا پاک پیغمبر مسجد دے اندر تشریف گھنتے ہیں کہ حضرت ابو ہریرہ سارے بولو رضی اللہ تعالی عنہ زمین دے اتائی میں ستے ہوئیں تے لیٹے ہوئیں اللہ دا پاک پیغمبر فرمان دیں یا ابا ہرتا الخلفی او زمین تے ستا ہو یا ابو ہریرہ آج میرے نال اللہ میں کو پتہ ہے جو تو بھوک دی وجہ تو اٹھی تے بہنی بھی سکدا آج کوئی انتظام کروں اللہ دا پاک پیغمبر ابو ہریرہ کو نال چا کرنے تے گھر پو جانن توجہ کرے سو توجہ قرآن کو سمجھ سنتے مزے گھن تے قرآن پڑھ سو اللہ کریم توفیق نصیب فرمامن اے اللہ کریم دی عطا ہے کوئی مزے گھن تے ڈوڑھے ودا پڑھ دے کوئی مزے گھن تے گاڑھے ودا دے کوئی مزے گھن تے شعر و شاعری ودا دے اے اللہ کریم دی عطا ہے جو اللہ اپنی توفیق نال قرآن پیا بلویں دے تے اپنے وسیب دے سامنے پیا بلویں دے اللہ کریم دی توفیق ہے ہاں اللہ دا پاک پیغمبر حضرت ابو ہریرہ کو گھنتے گھر آویں دے تے حضرت ابو ہریرہ کو فرمین اما کان فی بیتی کی شیئن کیا گھر کچھ موجود ہے اللہ دے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ دی گھر علی صلی اما حضرت عائشہ فرمین دین یا تا گھر کوئی شے کہنی ہے کہ کھیر دا پیالہ تا ہے نالا لے ہمسائیں کو انصاریں کو پتہ لگے جو اللہ دے پاک پیغمبر نے آج مہمان تھی منائے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ کنو انہوں نے تحفے دے اندر مہمان نوازی دے اندر ہے کھیر دا پیالہ دیوا بھیجے اللہ دا پاک پیغمبر فرمینن کہ آج اوچا گھن آنا تائیں پیوڑائیں نہ میں پیوڑائیں آج انہوں نے پیوڑائیں جرے میرے دیدار دے بکھے آج تھائیں موجود جرے ویلے او پیالہ گھن تے آوین دے اللہ دا پاک پیغمبر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دے سامنے پیش کرتے والے آدم جو خود پیوڑ دی اجازت بھی کہنی وان اوصف علیہ درویشن و صدعہ و 70 تے 72 صحابہ جڑے آج میرے دیدار دے بھوکے اتکنے موجود ہیں اپنے وطن کو چھوڑتے قبیلے کو چھوڑتے آج کو چھوڑتے ضرورتیں کو چھوڑتے آج دین سکھن واسطے تھکنے آئے ہوئے حضرت ابو ہریرہ ٹول پوندیں سارے بولو رضی اللہ تعالی عنہ حضرت ابو ہریرہ ٹول پوندیں تے اتکنے پہنچ دیں تہیں آواز دینن او درویشو آو آج تو اکو اللہ دا پاک پیغمبر پیا سلیں گئے انہیں حضرات وچو ایک حضرت خبیب بھی ہے او حضرت خبیب جرلین لاٹ بادشاہ دا پترے ہون موجودہ صورتحال تا اے ہے جو آنگے ہوئے سب تو پچھو تو داندے تے اپنے کپڑے کو ٹانکے بھی بھریں داندے اللہ دا پاک پیغمبر سارے بولو صلی اللہ علیہ وسلم اللہ ودھتے ہوں کو پوچھ دیں کہ تو میاں پچھو کیوں ودائیں اتا کہنے صحابی حضرت خبیب فرمائے دیں کہ چونکہ میری ہی کو چادرے تے اوگی پھٹی پرانی ٹانکے بھی بھریں دانا تے ٹوٹا بھی آنا اللہ دا پاک پیغمبر فرمائے یار تو بہتے ٹانکے کیوں نہیں بھی بھر کی دے صحابی فرمائے دیں کہ میں اے سوچے جو خود آج اللہ دا پاک پیغمبر پیا سنیہ بھیجیں
وجہ تو پیچھو رہ ونیا ہی نہ تھی وے جو میں کو اللہ دا پاک پیغمبر دا دیدار اچ تاخیر نہ تھی ونیے اللہ دا پاک پیغمبر فرمیندن او یارا اے ہون میں کو دے سوئی دھاگا میں بھی تیری چادر کٹا کے چبھرا صحابی دی چیخ نکل ویندیے آدھے یا رسول اللہ تو آدھے ہوتے اساتا اپنی جان نچھاور کریں دے آئے اپنا خاندان تے قبیلہ نچھاور کریں دے آئے اساتا تو آدھے کم کرو تو ساڑے کم کرو اے چنگی گال تا نہیں لگ دی اس شگرد تا استاد دے کم کرے پر استاد شگرد دے کم کرے گال ٹھان دی نہیں ہاں اللہ دا پاک پیغمبر یہ گال سنتے فرمین دے کہ یارا تو کو پتہ کہنی تو اللہ کتنا شان ہے افلا اکونا عبدا شکورا تو بھی موجود ہوئے میں بھی موجود ہوں اللہ کریم دی دربار لگی ہوئی ہوئے اللہ کریم فرماندن اے میرا پیغمبر جڑا اپنے خادمین دی خدمت ودا کرے ہاں اپنے گال تے ہوں جیرے ویلے سارے صحابہ پہنچیں اللہ کا پاک پیغمبر نے حضرت ابو ہریرہ کو فرمائے کھین ہوں انہیں کو کھیر پلاون شروع کر حضرت ابو ہریرہ نے کھیر پلاون شروع کی تھے تو انہیں کو آدھے اسقی پیو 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 تے والے بھی آدھن ذرا بچ کے ہاتھ ہولا رکھا ہے ہاں وقت جو ڈھیر لگی ہوئی ہے ہاتھ ہولا رکھا ہے اسقی اللہ دا پاک پیغمبر دا حکم جو ہے اسقی کھیر پلاؤ حضرت ابو ہریرہ بھی وہاں گال ودے کرنے اسقی کھیر پیو ہاں جیرے ویلے اللہ دا پاک پیغمبر نے گال سنیے اللہ دا پاک پیغمبر نے فرمائے نانا ابو ہریرہ نے کو روکنا آج اگر تو حق محمد رسول اللہ دے چہرے دا حیام دے تو آئے کنو ڈھیر حیام میرے چہرے دا اللہ کریم کریں دے تا اللہ کریم نے اعلان فرمائے وَالضُّحَىٰ